فرمایا بسم اللہ الرحمن الرحیم. ذرا مزہ نہیں آیا ہاتھ چاہ کر کے کہو ذرا سبحان اللہ. فرمایا بسم اللہ الرحمن الرحیم. قاف یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا زکریا زکریا. اللہ اکبر. میاں اللہ دا قرآن کیڑا سونا جتھے پڑھیا جائے اللہ دیا رحمتاں برسدیاں ہیں. جتھے اللہ دا قرآن پڑھیا جائے اوتے اللہ دیا رحمتاں برسدیاں نے. انشاءاللہ اس جگہ تے فرشتے بھی موجود اللہ دی رحمت نال جو اللہ دی محفلیں دے اندر فرشتے موجود اللہ دی رحمت نال اللہ دے حضور ساڑی رپورٹ پہنچے گی. اللہ اکبر. اللہ فرمان گے کی ہو رہے اسی فلاں جگہ تے جامع مسجد سردار خان دے اندر اور فرشتے کہیں گے اللہ اوتھے علماء کرام آئے حضرت مولانا حافظ آصف نذیر محمدی حافظہ اللہ آئے مفتی جماعت آئے شیر ربانی آئے کر دے کی سن اللہ کر دے بس اللہ دا قرآن ہی پڑھ دے سن تحفظ قرآن دے عنوان تے اللہ اکبر کانفرنس دے انعقاد کیتا گیا سی. اللہ اکبر. فرمایا کی آگ دے سن فرشتے اللہ دے حضور عرض کرن گے آؤ ذرا حاضری لوان واسطے بس میں 2 منٹاں دے اندر انشاءاللہ تہاڈی محبت پیار دا ایک صلہ لینا چاہنا. فرمایا بسم اللہ الرحمن الرحیم. قاف یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم نكن بدعائك ربي شقيا. اللہ اکبر. اللہ نے قرآن اندر ماں دی مریم صدیقہ دا ذکر فرمایا حضرت زکریا علیہ السلام دا ذکر فرمایا. اللہ اکبر. فرمایا ویکھو زکریا نو جڑا 110 سال عمر اندر بھی میرے کولو ہی منگدا رہا. اللہ اکبر. میرے کولو دعاواں کردا رہا میرے کولو منگدا رہا. سیال کوٹیا کوئی اللہ اکبر پریشانی بن جاوے کوئی دکھ آ جاوے کوئی تکلیف آ جاوے اللہ اکبر تے خیروں دے دروازیاں تے نہ جایا کر. او دی فلانے کول جاؤ تے شفا مل جاندی ہے فلانے دے دربار تے جاؤ تے اولاد مل جاندی ہے فلانے کول جاؤ تے انج ہو جاندا ہے. میاں نانا آئے در ویکھ انبیاء نو جدوں ضرورت پیش آئی انبیاء نو جدوں کوئی لوڑ پیش آئی اللہ دی سوئے ہر ایک نے صرف اللہ کولو منگیا اللہ ہی کولو منگیا. مفتی دی اللہ بھی کولو نہیں منگیا صرف اللہ ہی کولو منگیا. ادھر دیکھو حضرت زکریا علیہ السلام اللہ دے جلیل القدر پیغمبر پاک باز پیغمبر سخنے تے لاڈلے پیغمبر ہیرے تے چھنڈے پیغمبر. اللہ اکبر. لوڑ پہ گئی خے پتر دی کہ اللہ دے حضور ہاتھ چک لے اللہ اکبر
آدھی رات دا وقت ہوئے گا تو فرمانے نے قال رب انی وعن العظم منی واشتعل الرأس شیبا ولم نکن بدعائک ربی شقیا اللہ اکبر اللہ میرے بال سفید ہو گئے اللہ اکبر عمر 110 سال نالو زیادہ اللہ فرمانے نے سونیا اس حالت دے اندر اللہ کلو کی منگ دے ہو فرمایا اللہ میں تیرے کلو پتر منگنا اللہ اکبر اللہ میری ضرورت ہے اللہ میں چاہنا میرے بعد کوئی دین دا کام کرن والا باقی رہے اللہ اکبر قال ربی انی وعن العظم منی واشتعل الرأس شیبا ولم نکن بدعائک ربی شقیا اللہ میں تیرے کلو دعا کرنا اللہ جونے جاگنا پتر عطا فرما اے ویر پیارے آدم آئے تے منگیا رب کلو ابراہیم آئے تے منگیا رب کلو اسماعیل آئے تے منگیا رب کلو اسحاق آئے تے اللہ کلو منگیا یعقوب آئے تے اللہ کلو منگیا یوسف آئے تے اللہ کلو منگیا یونس آئے تے اللہ کلو منگیا یعقوب آئے تے اللہ کلو منگیا 1 لاکھ تے کئی ہزار انبیاء آئے ضرورت پہ گئی تے دروازہ رب دا کھڑکایا ایسے کر کے قاری محمد زبیر پھر کیوں نہ کہے گا آدھے قل ہو اللہ احد نلے اللہ سمد لا شریک من لے قل ہو اللہ احد نلے اللہ سمد لا شریک من لے اللہ لم یزل لا یزال نہیں کوئی اس دی مثال لا شریک من لے زکریا تائی بڑھڑے بارے کون خط چڑے اتاندا کون دیتا ہے اللہ اکبر یہ دیندہ تے دیوے اللہ رکھو سے تے تو تسلائے جڑا خردہ بردہ پلائے اللہ اکبر پھر اللہ کو منگیا کہ اللہ نے کیویں ارشاد فرمایا اللہ اکبر صبح صبح تے دمی دمی ویلا اللہ نے آسمانہ تو قرآن بنا چھڑیا فرمایا یا زکریا